پڑا. اس تو بعد عمر نے نا قیامت تک مسلمانوں واسطے ایک پیمانہ مقرر کر دیتا, محبت کرن تے دشمنی کرن دا. حضرت عمر نے فرمایا, عمر بن باؤ نے فرمایا کہ جدو یہ حملہ کرن کی نیت نال آیا سی نا ایتھے مسجد نبی دروازے حضور دی بار حضور تے حملہ کرن کی نیت نال آیا سی نا, تے میرے نزدیک خنزیر اندے نال زیادہ پسندیدہ سی. حضور دا دشمن ہوئے تے حملہ کرن کی نیت نال آوے, کہ حضرت عمر فرماندے کہ میرے نزدیک خنزیر اندے نال زیادہ پسندیدہ سی. تے فرمایا ہن کی ہے؟ فرمایا ہن یہ حضور دا غلام بن گیا, کلمہ پڑھ لیا. تے فرمایا ہن میرے پتراں نال زیادہ مینوں پسندیدہ ہے. قیامت تک پیمانہ مقرر کر دیتا کہ جڑا حضور دا دشمن ہوئے تے پھر حضرت عمر کی فرمان ہے کہ خنزیر بھی انہاں نال زیادہ چنگا, تے جڑا حضور دا غلام ہو جاوے تے اپنی اولاد نال زیادہ محبوب ہو جاوے. حضرت اس طرح فرما رہے ہیں کہ ترجمان نبی ہم زبان نبی, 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 ترجمان نبی ہم زبان نبی. حضور نے فرمایا امت کی زبان سے ہاتھ بولتا ہے. حضرت عمر نے پھر فیصلہ امت کو دسیا کہ دشمنی بھی کہنے نال کرنی تے محبت بھی کہنے نال کرنی. ہاں, حضرت عمر نے قیامت تک مسلمانوں سے فیصلہ کر دیا. آج جب چیخا اٹھ کے کالا, حضرت عمر نے بولے کہ ماں شانت نور وسق آؤ آؤ گنت. آل فرمانے کہ 14 کا چاند چڑھے ہوئے کہ کتا سارا تھلو آؤ آؤ کرے, کیوں دے آؤ آؤ کرن نال 14 چاند دے وچ چمک وچ کوئی کمی نہیں آنی, وہ اپنے منہ دے وچ تھوک پینی. آل حضرت فرمانے کہ ترجمان نبی ہم زبان نبی, ترجمان نبی. امت کی کامیابی صرف اسی راہ پر ہے جن راہ پر صحابہ چلے, جن راہ پر اہل بیت چلے اور باقاعدہ امت چلے. اگر امت دائیں بائیں ہوگی تو پھر امت کا حال دیکھ لیں.